نہ ہی بچڑے دی پوجا کیتی ہے تے ہی جرم جرے جرے ملوث ہیں ہوں والے سزا یہ اللہ نے تجویز فرمائی یہی سزا دا اللہ نے حکم دیتا اور ان بعد وال اللہ رب العالمین نے موسیٰ علیہ السلام کو سجا یہ تو یاد ہے تو انہوں نے توبہ بھی کی تھی کہ اللہ نے انہوں نے بنی اسرائیل دی وال توبہ قبول کر کی تھی. اور آج دا جرا یہ موضوع ہے کافی غور اگر کرے سو تو سمجھ آوے سی غور کرنا کرے سو سمجھ کر آ سی. فرمایا بھائی کل تم یا موسیٰ اے موسیٰ ان واقعے کو یاد کرو جلے بنی اسرائیل نے آکھیا لن نؤمن لک حتی نر اللہ جہرتاً اساں عمرے تک کہنا منے سو جے تک اللہ کو اساں آپ دے اکھی نہ لندے گھنو. بنی اسرائیل اللہ رب العالمین نے موسیٰ علیہ السلام کو کوہ تور تے جلے سجا نا سی تور پہاڑ دوتے ہوں والے اللہ سے فرمایا جو تاری قوم دے جڑے سیانے بندن سیانے جڑے وڈ وڈیرن بنی اسرائیل دے کیونکہ بنی اسرائیل دے ڈھیر سارے قبیلے ہیں جی میں سارے قوم دے ڈھیر سارے برادریاں قبیلے وال ہر برادری دا وسطی دا علیحدہ علیحدہ وڈیرا ہوندے ایویں انہاں دے بھی ایویں ہن تے اللہ سے فرمایا بھی جڑے وڈے وڈیرے ہیں جڑے سیانے آپ کو آدھن جڑے سیانے سمجھدار دانشور ہیں قوم دے انہاں کو رلے کی دیاؤ تو 70 سردار ہیں 70 سردار کبھی قوم دے بنی اسرائیل دی قوم دے 70 سرداراں کو موسیٰ علیہ السلام کوہ تور تے 40 ڈی رات واسطے جڑے تشریف گھن کے انہاں کو رلے گھن گے اللہ دا آرڈر ہے تو ایک مقام تے وانتے موسیٰ علیہ السلام نے آکھا بھی تساں نہیں کھڑ وجاؤ اللہ دا حکم ہے تو میں نہ اللہ کروں پیغام گھنا نہ اللہ کروں احکامات گھنا نہ جو کچھ اللہ میں کو عطا کرے سی میں تو کو آتے دسا دے ساں. ظاہر ہے اللہ رب العالمین ڈائریکٹ ہر آدمی نال تا اللہ خطاب نہیں کرے گا گال نہیں کرے گا اللہ صرف اپنے نبی نال گال کرے دے ول نبی دی ذمہ داری ہوندی ہے جو باقی قوم کو امت کو عوام کو دساوے. اللہ ہر کہیں کو آپ دے احکام علیحدہ علیحدہ کلہیں کہیں نہیں دیندا یہ اللہ دا شروع تو پروگرام ہے مشیت ہے نظام ہے. جلے موسیٰ علیہ السلام اللہ کو ملن گئے انہاں کو تھوڑے فاصلے تے بئی جاتے کھڑا تے اتھیں کوہ تور تے پہاڑ دوتے جب واپس آئے تا موسیٰ علیہ السلام کتاب چاہتے تورات اللہ دے احکام تورات بھئی اللہ نے لیتی ہے تے اللہ رب العالمین آتے ہیں جو بھئی تساں ہون سارے جے رہے ہی کتاب دے مطابق چلنے آپ دی مرضی یا کہیں بے دی مرضی آپ دا قانون یا بے دا قانون آپ دے خیال دے سوچ دے فکر یا کہیں بے دے خیال دے سوچ دے فکر تساں نہیں چلنا ہون ہی کتاب دے تحت تساں زندگی گزارنی ہے. یہ جڑے 70 سردار دانشور سیانے بندے گے کھڑے ہیں جڑے آپ دے عقل کنوں کم گھندے ہیں تو ایمان کنوں کم نہ گھندے ہیں اللہ دے نور نال نہ دے دھیان آپ دے ایمان نال لے دھیان انہاں اتھا اعتراض کر دیتا جلے موسیٰ علیہ السلام کتاب دیوان پہ احکامات سناون پہ انہاں آکھیا کہ لن نؤمن لک حتی نر اللہ جہرتاً اے موسیٰ اساں اونویلے تک کہنا منے سوں کہنا ایمان گھنا سوں کہنا تسلیم کرے سوں جے تک اساں اپنے اکھی نال دیکھ نہ گھنوں جو اللہ تے کوئی کتاب دیندا پہ ساو کیا پتا ساو کو تو ایت کھڑا گئی آپ اگو تے گئی پیا کیا پتا تیری ملاقات تھئی ہے نہیں تھئی کیا پتا اللہ تے نل گالی کیتے سے نہیں سی کیتا شک نبی تے شک اس پتہ ساریاں کو پکا پتا ہے کہ موسیٰ علیہ السلام اللہ دے ہی نبی ہیں ول ہنے معجزے پیچھے دیکھتے نہیں ہے جڑے سمندر چو اللہ نے بخیر و عافیت انہاں کو پاس کروائے فرعون کو بچائے اللہ نے فرعون دے ظلم دے جبر کو بچائے ہنے تو تھیتے ہیں انہاں کسی آسانی منے دے بے یقینی شک اور اساں جب تک اپنے اکھی نہ دیکھوں تو اے مرض جڑا بے یقینی والا ہا اے بنی اسرائیل دے دانشوراں کو ہا اے جڑے علاقے دے وسطیاں دے جڑا برادریاں دے جڑے سیانے بندے ہونے نا سیانے جنہاں کنے لوگ آپ دے مسئلے چاہتے وینن آپ دے مشوریاں واسطے وینن بھئی علاقے دا وڈا ہے برادری دا وڈیرا ہے ہی کنوں پچھوں ہے سیانا بندہ ہے
ایک ہی مطلے سی کوئی مسئلے دا حل دسے سی انہاں سیاںیاں دی نفسیات بنی اسرائیل کو رکھتے ہون تک ہی کیے انہیں شک ہوندے یقین دی بیماری کہنی ہوندی یقین دی دولت کہنی ہوندی نہ کریں شک دی بیماری ہوندی ہے یہ آپ دے عقل دے گھوڑے دوڑے نن عقل نال سوچے نن اللہ دے نور نال نہیں سوچیں دے اللہ دا نور کیا ہے اللہ دی کتاب تے اون دے نبی دی تعلیم اللہ دا نور ہی ہوئے اللہ دے نور دا مطالعہ کرنا پوسی مشاہدہ کرنا پوسی اسٹڈی کرنی پوسی قرآن دا ترجمہ تفسیر پڑھنی پوسی احادیث پڑھنی پوسی ول تو اللہ دا نور دا پتہ لگ ویسی اللہ دا نور تو جا ویسی یہ تھوڑا ہے جو اللہ دا نور صرف پینا فقیراں کو مل دے یہ اللہ ریتا صاحب ہون فیصلہ چا کرے میں قرآن کو ترجمے نال پڑھان شروع کرے نا روز میں ایک حدیث پڑھ ساں بخاری شریف دا ختم کرے ساں ول مسلم شریف دا کرے ساں قرآن دے نال نال اے جلے بخاری شریف مسلم شریف دا ابن ماجہ دا ترمذی دا مشکات شریف دا اللہ ریتا صاحب پورا دور کر گھنسی کو پڑھ گھنسی پورے قرآن کو ترجمے نال پڑھ سی تشریح نال پڑھ سی ان دے اندر نور آوے سی کہ نہ آوے سی روشنی دا ہی ہے نور تہی کو آدھے بیا کہہ نور ہے تو انہاں نور اللہ دے نور نال نہ سوچا بھئی اللہ دا نبی ہے اور کلیئر ہے کنفرم ہے کہ موسیٰ علیہ السلام اللہ دا ہی نبی ہے اور نبی کدی جھوٹ بول ہی نہیں سکتا نبی دی زبان پاک نبی دا دل پاک نبی دے اکھی پاک نبی دے گل ہی پاک نبی تا اللہ دی مرضی دے خلاف ایک قدم نہیں چیندا لیکن انہاں کا کہنا جرأت تا دیکھو بدماشی دا دیکھو الفاظ دا دیکھو لن نؤمن لک حتی نر اللہ جہرتن نسے منے دے جیتا کہ اللہ کو اعلانیہ نہ دیکھوں آپ دے سامنے نہ دیکھوں جو تے کو لیندا پہ سو کیا پتا ایسا نہیں منے دے چٹا انکار نبی دے منہ تے نبی دے سامنے جھٹلاڑی تو نے کفر کی تو نے انکار کی تو نے انکار دی وجہ کیا ہے اندر شک دل یقین کا نہ شک ہے وہ شک دی بیماری اجا تک آندی پئی ہے عقل آدھی ہے جو اللہ دے رستے تو چند پیسے اگر خرچ کرے سے عقل آدھی ہے کیونکہ جڑے لوگ نیرا پیرا عقل تے چل دیں اور اللہ دے آئے ہوئے نور نال نہیں دے دے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی تعلیمات دے ذریعے سوچ بچار نہیں کریں دے فیصلے نہیں کریں دے عمل نہیں کریں دے وہ صرف عقل تے چل دیں اور عقل عیار عقل جرا انسان کو سیدھا راہ نہیں دکھیں دی ہاں عقل آدھی ہے جو اگر تساں اللہ دے رستے 1 روپیہ دے دے سو تو باقی تا 98 روپیہ بچ ویسی دولت تا گھٹ سی ود سی تا کہنا عقل یہ آدھی ہے سی صدقہ دے دی تو سے خیرات دے دی تو سے زکوٰۃ دے دی تو سے غریب مسکینہ دی مدد خدمت کر دی تو سے دین دے رستے تے لا دی تو سے اللہ دے رستے پیسہ دے دی تو سے اگر 1000 جو 100 میں دے تو باقی تا 900 ہے تا گھٹ دے لاکھ چوں 1000 لیں دے سے تا 1000 گھٹ دے 10,000 دے دے سو تو پیسے تو سارے جو گھٹن پہ ویسے جیب چوں لیکن اللہ کیا آدھے اللہ آدھے وَيُرْبِ الصَّدَقَاتِ میں صدقے خیرات کو ودھینا اضافہ کرینا میں کو برکت دینا برکت لیکن ایدہ یقین کہہ نہیں سب شک کے کیا پتہ تھی اللہ آدھے وَيُرْبِ الصَّدَقَاتِ میں صدقات کو ودھینا اج دے انسان دے دل دے وچ گال آوندی کہنا سی کہنا ایک کوئی عقل مندی ہے جو بندہ روز خیراتاں کرے صدقے کرے خیرات کرے ضرورت منداں دی ضرورت پوری کرے دین دے رستے تے لاوے محتاجاں دی محتاجی دور کرے اپنے رشتہ داراں دی مدد کرے جڑے جڑے غریب ہیں تے پیسے آپ دے مقابل ہے یہ کوئی عقل مندی ہے اج دا سیاںا ای سوچیں دے اے سیاںا کہنی ہے کودا نے اللہ دے وَيُرْبِ الصَّدَقَاتِ میں صدقات کو اضافہ کرے نا ودھینا کو افزائش دینا انہیں برکتاں پیدا کرنا یہ آدھے پیسے گھٹ سن وَيَمْحَقُ اللَّهُ الرِّبَا اللہ دے سود دا میں مٹھ مار دینا سودی کاروبار سودی لین دین اچ برکت کہنا ہو سی اگر سود تے کاروبار کرے سو سود تے بینک چ قرضہ چے سو یا بینکاں کو سود تے چلے سو یا قسطاں دے 600 پیسے چیزاں فریج ٹی وی فلاں فلاں موبائل اج کل قسطاں دا رواج تا اے خوشحالی کہنا آسی بدحالی آسی برکت کہنا آسی بے برکتی آسی سکون کہنا آسی بے سکونی آسی بے چینی آسی ٹینشن اضافہ تھی سی لیکن اللہ دے گالی دے یقین ہوئے دا سب اللہ دے گالی دے شک ہے اللہ دے یمحق اللہ الربا سود دا میں مٹھ مار دینا سودی کاروبار سودی لین دین سودی معیشت سودی ذریعہ تجارت اے برباد اے تباہی ہے لیکن اساں دے کہنا سی یہ تو فیشن ہے کاروبار ہے چاونا پوندے قرضہ اللہ معاف کرے سی
حلال کو اللہ نے ہمیشہ برکت عطا کی ہے، حرام وچ برکت کہیں نہیں۔ تو سر دیکھو نا، یہ عملی مشاہدہ کرو چاہ، یہ بکری جڑی ہے بکری، یہ سال کتنی دفعہ بھی آتی ہے؟ ایک دفعہ، زیادہ تر ایک پھل دے دینی ہے، دو پھل دے دینی ہے پورے ڈبے سے، یا ہی میں کئی تو ترائے پھل جام پوندے ہو سن۔ تو یہ جڑی کتی ہے یہ کتنی دفعہ بھی آتی ہے؟ دو دفعہ ویا پوندی ہے، 6 پھل 12 پھل تک رہتی ہے، 12 پھل کٹ سٹیں دی۔ نانگ اندر 1000 انڈا ہوندے، 1000 بچے نکلتے ہیں اندر چوں۔ اچھا یہ جڑے نانگ ہیں یا یہ جڑے کتے ہیں انہاں دی قربانی تو کہیں تھی، یہ تو ذبح کہیں نہیں تھی نا، نہ روز ذبح تھی نہ قربانی دے ذبح تھی۔ بکریاں روز ذبح تھی اور قربانی دے بھی بے بہا تھی۔ کریں تو نانگاں دا یا کتیاں دا ریوڑ ڈٹھے ہوئے جی میں بکریاں دا ریوڑ ہوندے، حالانکہ وہ پھل زیادہ دینن، بیانیاں زیادہ ہیں، کتیاں نانگڑیاں کوہیں دے بھی کہیں نہیں۔ ان دے باوجود تو دے گنو جو اضافہ کے تھے جے حلال چی حرام چی، بکریاں مکدیاں نہیں، حالانکہ روز ذبح تھی دے پن، قربانی دے ذبح تھی دن، گئیں منجھیں ذبح تھی دے پن، ریوڑ دے بدن تھے انہاں دے۔ تو اللہ یہ دسیں دا جو حلال کو میں برکت دینا، حلال دے وچ اضافہ ہے، میری راہ تے خرچ کرے سو مال ود سی۔ ہر سال مسلمان لکھاں کروڑاں ارباں جانور ذبح کریں، بلدے ختم تھی وجنا انہاں دی نسل ہی نہ لبھیا، لیکن جوں جہاڑا اضافہ ہے اضافہ ہے اضافہ ہے اضافہ ہے، اے برکت ہے۔ اللہ دے راہ چ خرچ کرن نال اگر ساکو یقین ہوئے ہا تو اسا ول خرچ کروں ہا، ساکو اصل یقین کہنی شک ہے، مصیبت ہے، شک دی بیماری مبتلا ہے سے کہ ول نقصان آوے سی، کم تھی ویسن پیسے، سرمایہ گھٹ ویسی، دولت تھوڑی تھی ویسی، کاروبار کہنا کر سکساں، کاروبار کہنا کر سکساں، اساں دے راہ خرچ نہیں کریں۔ اگر اسا کو اللہ دے حکم تے یقین ہویا ہر حکم تے، اور شک دی بیماری بنی اسرائیل دے انہاں 70 سرداراں لی کار نہ ہویا، تو اسا اللہ دے رحم، اللہ دے پیار تے اللہ دی محبت دے مستحق بن ونجو کہنا بن ونجو۔ اللہ سارے تے مہربان تھی ویا، اللہ سارے تے مہربان تھی ویا۔ نماز نبی سے فرمائے نماز جنت دی کنجی ہے، نماز میرے اکھی دی ٹھنڈا کے۔ اذان دیندے نا سی مؤذن، وہ آدھے حی علی الفلاح، پہلے آدھے حی علی الصلاح او نماز والے پاسے، وال اللہ دے طرفوں ساڈے آندے جو حی علی الفلاح او نماز والے پاسے، او کامیابی والے پاسے، او کامیابی والے پاسے۔ اے ساڈے دے جڑے الفاظ ہیں اے اللہ دے دیتے ہوئے یا مؤذن آپو کھڑا دے، یہ اللہ دے الفاظ دیتے ہوئے نا بھئی این سڈو نماز دے پاسے آؤ، نماز آؤ تے حی علی الفلاح آؤ کامیابی والے پاسے۔ اچھا اگر آپ کو یقین ہوئے کہ نماز کامیابی ہے تو بلا یہ مسیطہ فل نہ تھی وجنا، مسیطہ چھوٹیاں تھی وجنا، بلکہ ہر نماز ویلے نمازیاں دی تعداد زیادہ۔ تو جی میں بنی اسرائیل دے انہاں سرداراں وچ شک ہا اور یقین دی دولت کو محروم ہن، ایویں وہ شک ساڈے اندر موجود ہے، کیونکہ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے نے جو بنی اسرائیل یا یہودی عیسائی انہاں اگر تساں بھی انہاں علی کار ہر کام کرتے راسو، انہاں اگرچہ کہیں گوہ دی کھوڈے ہاتھ مارے تو تساں انہیں مارتے راسو، یعنی نکمے تو نکمہ کامی اگر انہوں نے کیتے تو تساں بھی وہ کام کرتے راسو۔ یعنی جلے تو کتاب اللہ کو چھڑے سو، قرآن کو چھڑے سو، ول تہاڈا رویہ، تہاڈی نفسیات، تہاڈی سوچ، تہاڈا کردار بالکل بنی اسرائیل علی کار تھی ویسی۔ سورہ بقرہ یہ سمجھیں دی پی گال جلے کتاب اللہ کو چھڑے سو، اور کتاب اللہ دے سا کو یقین ہوئے جو اللہ دی راہ مال خرچ کرن نال، اللہ دے احکام منن نال کامیابی ہے اور نجات ہے۔ اور اللہ رب العالمین نے قرآن دے اندر فرمایا کہ جہاں میرے رستے مال خرچ کرے سی میں کو بیا زیادہ دیساں۔ اگر سارے کسان جتنے ہیں جڑے فصل واہی کھڑن سارے دے سارے، اللہ نے قرآن نے فرمایا نا سورہ انعام دے اندر وَآتُوا حَقَّهُ يَوْمَ حَصَادِهِ، فصل کپن والے جہاڑے اللہ دا حق ادا کرو، یہ اللہ نے قرآن سورہ انعام وچ اللہ نے فرمایا۔ تو اڈو حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے جو زمین دے جڑا عشر ہے واجب ہے، جڑے اخراجات کی دی کھڑن وہ 20 حصہ کٹھن یعنی تھوڑا دے میں،
जिन्हां दी कुदरती ज़राए नाल ज़मीन तैयार थींदी है, फसल तैयार थींदी है, वो ज़्यादा ॾेवन, 10 हिस्सा ॾेवन, 10 हिस्सा हर यानी 100 चूं 10 मण। हुण ये उशर साडे ते वाजिब है, फ़र्ज़ है हर फसल दा, लेकिन असां को यकीन होवे इन्हां सारे किसानां को जेड़े काश्तकारी करेंदे पिन तो ये सारे उशर कढन सारे, और उशर कढ़ते जिथां जिथां उशर की ज़रूरत है, मसलन गरीब को ज़रूरत है, कोई बेवा को ज़रूरत है, कोई मस्कीन को ज़रूरत है, कोई यतीम को ज़रूरत है, कोई मोहताज को ज़रूरत है, मदरसे की ज़रूरत है, तालिब इल्म दे तालीम को जारी रखने वास्ते पैसों की ज़रूरत है। तो ये अगर सारे इलाके का उशर हूँ इलाके दे विच उन्हां लोगों को दिता वजे जिन्हां दा उशर कहीं नहीं, गरीब हैं जेड़े उशर दे लायक कहीं यानी मुतवस्सित गरीब तबके दे लोग हैं, तो ये जेड़े गरीब हैं ये उतू तो थी आसन का ना थी आसन। सारे अगर ही की सोच ही कुरान दे उत्ते अमल करें और कुरान की गाल को मान खिन तो उशर वाजिब है, लेकिन साकू यकीन कहीं नहीं। फरमाया कि उन्हें आख्या असां अल्लाह को नहीं मने जे तक देखूँ ना, यानी जे तक देखसूँ तो वाल साकू यकीन आसी। इवें तिजारत दे अंदर जरा है, तिजारत दे विच अल्लाह सी फरमाया जो तिजारत विच बरकत है, तिजारत विच बरकत है। ये अल्लाह ने फरमाया ना सी, हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम का फरमान है कारोबार विच बरकत है। दुकान लाओ, रेहड़ी लाओ, कोई मेहनत करो या ज़मीन वहाओ या व्यापार करो फुटियां दा या अजनास दा गले दा, कोई भी कारोबार करो उहदे बरकत है, जेड़े जायज़ दे हलाल कारोबार है। एक आदमी कने पैसा आ वजे ढेर सारा, वो पुछ दे फोन कर दे हैं सी 20 लाख मैं बैंक रख देवां तो जायज़ है, वो मुनाफा जरा देना, मैं कहना नाजायज़ है, सूद थे। अच्छा वाल अगर कारोबार लावा तो वल तमाम नुकसान आवे सी मेरे वो हीले बहाने नाल मैं करूँ कहीं तरह मंजूरी घिलवाना चाहते भाई, कहीं तरह मौलवी साहब आखे जो हाँ बैंक रख ताकि आखिरत जी हो पकड़ी जाए। कारोबार तो वल मैं था भाई कारोबार कहना सी वो उबले को कारोबार करवा दे वो खावे सी, पहले 2 बंदे खा गए, 10 खा गए, 4 खा गए, वल मैं कारोबार करा तो वल नुकसान आवे सी, वल पैसा मैं मुक ना वजे। अल्लाह आदे तिजारत बरकत को यकीन कहनी, सरमाएदार को पैसे वाले को यकीन कहनी। चंद लख आज हो गए परेशान है, अल्लाह की गाल ते अगर यकीन होवे जो नबी सी फरमाए कारोबार बरकत है, तिजारत बरकत है, अगर यकीन होवे हा तो ये जरा जेड़े बंदे कने पैसा आ गए तिजारत लावे हा, तिजारत को करया क्या ना करया। बैंक सिर देंदा वदे सूद वास्ते, बैंक ते यकीन है जरा सूदी बैंक है, अल्लाह ते यकीन कहनी। जरा सूदी बैंक हराम है उन्दो ते एतबार है पूरा, अल्लाह ते एतबार कहनी, अल्लाह के रसूल ते एतबार कहनी। ये बनी इसराइल वाली बीमारी शक दी सारे अंदर है या कहना है ना जी, शक की बीमारी है सारे। अल्लाह दे सोने हबीब दे गाल ही दे जेरे जहाड़े साकू यकीन आ गया, हूँ जहाड़े अल्लाह बरकतां दे दरवाजे खोल दे सी, खुले सी हूँ जहाड़े पहले को। अगर तुसा ही इन्हें 70 सरदारां वाली कार आख्या जो लन नुमिना लका हत्ता नरल्लाह जहरतन, असा नहीं से मने दे जे तक साकू दिखाओ ना, जे तक पता ना लगे, पहले दिखाओ वल मने सो। ये अल्लाह का कानून ही कहनी, वल तो इम्तिहान का मकसद ही खत्म। अन डिठे बगैर डिठे अल्लाह दे सोने हबीब की गाल ते फरमान ते हुक्म ते ईमान घेना वन, इहो तो इम्तिहान है, इहो तो आजमाइश है। जरा बगैर डिठे ईमान घेना है और मन घिदेस ते यकीन कर घिदेस, बस वो कामयाब थी गई। इम्तिहान है जो जरा इम्तिहान मेरा ते तुहाडा ई जिंदगी थींदा पे, क्योंकि असां हर वेले इम्तिहान है जैसे, हर वेले इम्तिहान है जैसे, हर कदम ते सारा इम्तिहान है। तो उन्हें आखे सी पहले दिखाओ, और जरा को उशर आखो ना सी लोगों को यकीन नहीं आता, ये आदन पहले बरकत साकू दिखाओ, पहले साकू उदे मुनाफा मिल वजे, पीछे उशर कढे सूं, पहले साकू उदे बदले कुछ मिल वजे बे पासों वाली नू असां उशर कढे सूं, तसली थी वजे भी हाँ इनू बिया माल आया पे। ई गाल का ना बन से नमाज पढ़ते खड़े से मैं नमाज पढ़दा तो मेरी बीमारी टले, भाई अल्लाह ताला अगर आजमाइश लंबी रखी खड़े ना टाले तो तू नमाज छोड़ दे से। ये आजमाइश हैं जैसा, क्योंकि शक की बीमारी सारे जुनी भी निकलती, यकीन दी जब तक सारे अंदर दौलत का ना आसी, यकीन का ना करे सू कुरान की गाल ते अल्लाह दे सुने नबी की गाल ते फरमान थे, वेले तक असा को अल्लाह अपनी रहमत नाल कहना माला माल करे सी, अपनी बरकत नाल माला माल कहना करे सी, सारा हथ कहना पकड़े सी। वो आदे पहले तुसा यकीन करो, वल टप मारो, कदम चाओ, नताइज मेरे उते छोड़ दो। तो असा क्या आदे से
اساں کو ساکو پہلے دسا تے دکھا اللہ جو بچ سکسوں یا کنا بچ سکسوں والا سان ٹپ مرے سوں ایویں کو کیا پتہ کیا تھی وجہ سیں کیا پتہ کیا تھی وجہ سیں اندرو یقین کہیں اے تے میں مولویاں دے گالیاں نبی سی مولویاں اللہ مولوی ہے اے قرآن مولوی دی کتاب ہے حدیث مولوی دی کی حدیث ہے ایسی میں ملائیں میں آدھیں مولوی میں آدھیں اپنے دل کو ذرا ڈر لگ دے نا جو میں کی میں آکھاں جو میں اللہ دی نہیں منے دا والو گال کو این ولا دے جا کیتا این میں مولویاں دی گال ہے اے جرا این آدھیں نام انکار کرنے ہوئے انکار دے لفظ کو جرا اے آختے بندہ رد کرنے نا یہ مولویاں دی گال ہے دراصل انکار پیا کرنے دا ہوں دے اور انکار اللہ دے رسول دی گال دا کرنے دا پیا ہوں دے جلے اے گال قرآن کرے تو میرے بھراؤ اور دوستوں آخری ٹائم تو مک گئے فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ وَأَنْتُمْ تَنظُرُونَ بس والے ایک زوردار دھماکہ جلے انہاں کفر کیتا انکار کیتا اللہ تے اللہ دے رسول دی گال دا زور دا ایک دھماکہ آیا ایک بئی جات لفظ ہے رجفہ یعنی زلزلہ آیا اللہ نے پہاڑ کی میں زور دا ہلایا بھئی اتھاں کے آیا کھڑے فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ زور دا میں بم پھٹیا دھماکہ آیا ان کوہ تور دوتے وَأَنْتُمْ تَنظُرُونَ تے او اتھائی کے ڈھائے پہ موئے گئے 70 سردار مر گئے اچھا انہاں 70 سردارائیں سارے ایک اینا اکھیان ہیں جو موسیٰ اللہ تیرے سارے سامنے جب تک نہ آوے سا کہنا منے سن آکھانا لے چند ہن بل باقیاں دے کیوں عذاب آیا انہاں 70 چون وہ دسا سکتے باقی چپ کر دے کھڑے رہ گیا باقی جنہیں جرے کہنا آکھانا لے ہن وہ تو انہوں نے منہ تے ہاتھ دے وہ کیا پہ بکواس پہ کرے نہیں موسیٰ اللہ دا نبی اللہ دا رسول کتاب گھنتے اللہ دا حکم گھنتے نبی کو جھٹ لینا کوئی نبی دا انکار پیا کرے نہیں وہ میں کھڑے رہ گئے چپ کر دے بھیڑے لے بانتے ان دا مطلب ہے کہ نافرمانی دیکھنا اللہ دے نافرمانی کرنا اللہ اللہ دی نگاہ دوہے مجرمن نافرمانی ہے کریں دے بیا دیکھ دے چپ کیوں کر دے وہ کو آکھے دا صحیح جہاں بھی انداز آکھن دا ہوں والے ہوئے کہ میاں یہ اللہ دے غضب کو دعوت پیا دینی یار کیا پیا کرے نہیں اے کوڑے جھوٹ اے شراب اے جوا اے زنا اے جرا تو کم پیا کرے نہیں نماز جرا نہیں پڑھدا اے جرا تو زال کو روز کٹے نہیں اے جرا پیوں ماں دے سامنے اکھی کٹھے نہیں اے تو مئی جرے آپ دے خامن دی توہین کرے نہیں وہ جری ملاوٹ کرے نہیں یار جرا تو سودے غلط رہے نہیں کاکا یہ تو سراسر گناہ ہے باقی چپ کر دے ودے رہن اے بنی اسرائیل دے 70 سرداراں کو اللہ نے انہیں سزا دی تھی موت دی تھی ثم بعثناکم من بعد موتکم لیکن این دے بعد اللہ ول دوبارہ انہاں کو کھڑا کر دیتوس ول زندگی دیتوس ول دوبارہ اللہ کو رحم آ گیا اللہ کو ترس آ گیا انہاں کو جھٹکا زلزلہ تا ملیا کہ سارے میں ڈر تے زور دا جو میں ہاں پھٹیا سارے دے سارے 70 دانشور او قوم دے سیانے قوم دے لیڈر قوم دے وڈے اتھئی موئے گئے ثم بعثناکم من بعد موتکم این موت دے بعد اللہ والی نہ کو کھڑا کر دیتا ول اللہ زندہ کیتوس کیوں لعلکم تشکرون مطلب تو شکر گزار بڑھ میں جو اللہ دے میں ول تو کو زندگی دے دیتوں اے بیماری دے بعد اللہ جرا بیماری چوں کٹھے دے نہ سہی یاد نہ سہی بات سہی اللہ دا شکر ہے بچ گیا 2 مہینے میں کو رگڑا چسدا لگ گئے اگر اللہ 2 مہینے دے بجائے ساری زندگی دا کر دے بیا کیا کریں آپ اے 2 مہینے دے رگڑے دے بعد جرا اللہ تے کو کینسر ہے جو کٹھے ٹی بی ہے جو کٹھے کرونا وائرس ہے جو کٹھے خطرناک بیماری ہے جو کٹھے یا اللہ تے تیری ترٹی دے آپریشن تھے اور کامیاب تھی کہ ول تے کو تیرے پیراں تے کھڑا کر دیتے سے اللہ موقع دیتے سے کو لعلکم تشکرون تاکہ متا تو شکر گزار بن ونجے متا میرے دعا ونجے اللہ ہی واسطے تے کو بلا دے رات دا جو سمدے سے موت اچ ہوندے سے حالت موت اچ اب موئے پہ ہوندے ہیں اللہ دوبارہ ول زندہ کر رہے ول اٹھا رہے ول کھڑا کر رہے کیوں جو متا اے آج دا جہاڑا ول اے میرے رستے آوے کیا پتہ آج ایندے کو خیال آ ونجے اللہ روز چانس دینے میں کو پتہ ہی کہیں جو دوبارہ جرا سویرے میں اٹھدا پیا دراصل میں کو اللہ مہلت تے موقع تے چانس پیا دے اور روز میں کو چانس مل دے میں ولا ہوئے گناہ ولا ہوئے نافرمانیاں ولا اللہ کنو دوری تے ولا اللہ دی بغاوت تے ولا اللہ دی سرکشی تے ولا ہوں دی نافرمانی کرے نا میں کو چھوڑ دے وہاں بہت بڑا نقصان آویں دے ولا اللہ نقصان پورے کر دیں دے اے دوبارہ زندگی دا مطلب ہی ہوئے دوبارہ اٹھا کھڑا کرنا دوبارہ اپنے آپ کو بندے کو اپنے پیراں تے کھڑا کر دینا ولا کو وہ پچھلے بہاراں واپس دے دینا اے این واسطے ہے جو لعلکم تشکرون متا تسا میرے شکر گزار بنو متا میرے فرما بردار بنو لیکن انسان سمجھدا نہیں اسا سمجھدے نہیں صحیح